پھر جب آپ باہر تشریف لے آئے تے کئی کیڑے بھی نکلے تے کئی مکوڑے کھوٹے چ پانی پائیے نا تے کیڑے مکوڑے باہر نکل آندے نے او جناب وہ کیڑے مکوڑے باہر نکلے انہاں کہنا معاہدہ کر لیا انہاں ہن دوبارہ کوئی دھرنا نہیں دینا انہاں نے کوئی احتجاج نہیں کرنا یہ ساریاں گلاں اندر لکیاں چھپیاں نے کمرے چ بیٹھ کے گلاں ہوئیاں نے تیری ماں نے گلاں کیتیاں کمرے چ بیٹھ ہن تیرے پیو نے دعویٰ کر دیتا ہی تیرے باپ نے اعلان کر دیتا ہی کہ اگر اے جڑا بل پلیب اللہ دے قرآن دے مخالف اسلام دے مخالف میرے نبی دے دین دے مخالف 1,24,000 انبیاء انہاں دے مخالف جڑا بل تسی پاس کیتا ہے یاد رکھے جے اس بل نوں واپس لاؤ نہیں تے اسی فیض آباد آ رہے ہو فیض آباد آ رہے ہو اے ظالمو تسی تے کہندے سو اے باہر نہیں نکلن گے وہ تسی بکواس کردے سو اے لبیک والا دے جب تک جسم وچ جان ہے اے رسول اللہ دے دین دا تحفظ کرتے رہے لبیک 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 یا رسول اللہ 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 ختم نبوت تحفظ کرتے رہن گے لوگ بک بک بہت کر دیں جی ایس گل اندر کوئی شک و شبہ نہیں بک بک تے ہوندی ہے بابا جی فرما دے سن اور کسے دی بک بک تو اسی کام ہی چھڑ دئیے کوئی بک بک کرے تو وہ دی بک بک تو کام ہی چھڑ دئیے جنی وڈی بک بک جناب پی ٹی آئی والیاں نے کی تھی کہ اے جناب افتخار مانے کا خاور مانے کا دا جوائی ان دی تصویر لا کے منصوب کیتا بابا جی دے گھر ول کہ انہوں سفیر لا دیتا ہے اج انہاں کیڑا وڈا ظلم تے کڈی وڈی زیادتی دی گل کیتی لیکن مالکہ نے سن لیا انہیں کہنا کونا کیا کوئی مسئلہ نہیں کتے پھونکتے رہن صدا سجن آٹا کدی فقیر دا مکدا نہیں آٹا کدی فقیر دا مکدا نہیں فرمایا کتے او تسی پھونکتے رہو تہاڈا پھونکنا اس گل دی دلیل ہے کہ تانوں کوئی چل نظر آندا ہے واہ واہ قلب لا یسلم البدرا عربی کا مقولہ ہے کتے کی بھونک چاند کو بے نور نہیں کرتی لیکن یہ بات تو پکی ہے کتا بھونکتا تب ہے جب اس کو چاند کی روشنی نظر آتی ہے تسی بھونک دیو تے کی کہندے ہو کہ ساڈی بکواس نال تے ساڈیاں نہ بھونکاں نال لبیک والے دل چھڑ کے بہ جان گے اپنا کم ختم کر دین گے اور یارا جے ذات واسطے آندے تے بہ جاندے جے کرسی واسطے آندے تے بہ جاندے جے عہدے واسطے آندے تے بہ جاندے جے وزارت واسطے آندے تے بہ جاندے جے جائیداد تے بینک بیلنس واسطے آندے تے بہ جاندے تے جڑے آئی نبی پاک دی عزت دی عظمت دی خاطر میں اونے کیا اسی جب تک زندہ ہے حضور دے دین دا کم کردے رہاں گے تے جب آخری وقت آیا تے نبی دے دین تے جامع شہادت پی کے نبی دے بار تبار نظر حاضر ہو جاواں تو سانو تے کوئی پریشانی کوئی نہیں اسی تے نہ مرنا تنجے ہی ہے جی مار تنجے ہی جانا ہے ساڈا کوئی رسم تے ہے کوئی نہیں نہ ساڈیاں تقریراں رسمی نہ ساڈے جلسے رسمی نہ ساڈی گفتگو رسمی اے نہیں کہ تواڈے گوانڈ رہن والے مولویاں کہ جلسہ ہوئے لبیک دا تو کھلا دو لبیک دے نعرے تک دا چھلن لبیک کرن دے لا لو جلسہ ہوئے کسی اور دا اہل تشیع دا جلسہ ہوئے اوتھے انہاں دی مرضی دی تقریر کر لو 10 روپے آ جاون جلسہ کسی اور پیو دا ہوئے اوتھے انہاں دی مرضی دی تقریر کر دیو تاکہ 10 روپے آ جان تے بابا جی فرماندے سن اے اسی تہاڈے پیسہ دے چکنے ہی نہیں اور ساڈی نظر کسے دی جیب تے نہیں ہے ساڈی نظر صدا مکین گنبد خضرا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک کیوں اسانو بابا جی نے دس دیتا فرمایا علامہ لوگوں دی میں ایک دن بیٹھا میں کہا بابا جی کمال کر دو کوئی بندہ پہلے آئے ٹائم لین تے نہ تو تسی پہلے 4 آنے لے دیو بھئی چلو گڑی دا تیل ہی دے دین تے نہ تسی اتھے قبول کر دیو اسی لڈن وچ بابا جی سرکار نو بلایا میں بڑا زور لایا میں کہ جناب جاندیا چلو کم از کم قبول تے کرو نا تیل تے آپ نے فرمایا علامہ جنہ مالکہ واسطے سی کم کر رہے ہو انہوں نے سنو بات دیتا
اسی تقریر دے پیسے نہیں لیندے مت ساڈے اجر وچ کوئی کمی نہ آ جائے تے میں کہا حضور جڑا دے رہے ہیں اودے کول لے لو آپ نے فرمایا جنے دینا ہویا آپ اوتھے آ دے دے گا اج تے میں کوئی نہیں لینا حضور وجہ کی ہے فرمایا یار تو دے کی دے تو کیا دے سکنا ہے میں کہا جی جو پر نظرانہ فرمایا نا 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 کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی فرمایا ساری دنیا کے بادشاہ مل کر عطا کرنے نظرانے پیش کرے اور سب کے نظرانے مل کر میرے نبی سید کائنات صلی اللہ علیہ وسلم کے در مبارک کے جو ایک خاک مبارک ہے اس کے ایک ذرے کا مقابلہ نہیں کر سکتے اور وہ تو ذرے کا مقابلہ نہیں کر سکتے جن کو خیرات دربار مصطفیٰ سے آتی ہو وہ لوگوں کی جیبوں پر نظر نہیں رکھتا صدا گنبد خضرا پر نظر رکھتا ہے میرے پاک نبی کریم سید عالم علیہ السلام نے غلاموں اگر ساری قیادت جی اخلاص نہ ہوندہ ہو سکتا ہے اسی ڈر جاندے ہو سکتا ہے سانو کوئی پریشانی ہوندی اسی ڈگمگا جاندے کدی ادھروں بجدے تے ادھر چلے جاندے ادھروں بجدے تے کسی اور پاسے چلے جاندے لیکن سانو جڑی قیادت میرے مولا نے عطا کیتی ہے نا وہ قیادت اپنے دنیاوی مفاد واسطے کھڑی نہیں وہ کھڑی ہے صرف رسول اللہ دے دین واسطے صرف حضور دے دین واسطے تے بابا جی دے پیار دے کیا کہنے ایک باری میں ویسے سرکار دی بارگاہ تے 5 مرتبہ حاضر ہویا تے جدوں بھی حاضری دینی نا میں بابا جی سرکار نو فون کرنا ایک باری میں بابا جی سرکار نو فون کیتا میں کہا حضور میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دے روضہ اقدس دے سامنے کھڑا ہوا آپ نے فرمایا لاما جتھے کھڑا ہے اتھے زمین تے موبائل رکھ دے میں سلام پیش کرا تاکہ دھرتی بھی گواہ ہو جائے کہ پاکستان کے اندر بیٹھا خادم حسین رضوی وہ نہیں آتا تھا کہ نبی کی عزت پر پہرا دے رہا ہوں کہیں جاؤں پیچھے سے کوئی ڈاکو اس گلستان پر حملہ نہ کر دے لیکن کم از کم یہ دھرتی قیامت کے دن میرے نبی کی بارگاہ میں اور گواہیوں کے ساتھ یہ بھی گواہی دے گی حضور بیٹھے وہاں تھے لیکن درود جو پڑھتے تھے ہم بھی سنتے تھے آپ تو سنتے ہی تھے میرے پیارے نبی پاک علیہ السلام دے غلاموں شہنشاہ نے جڑا پیار دل وچ پایا خدا جاندا ہے اے بھویں مولوی دا دل ہے بھویں جٹ دا دل ہے تے بھویں کسے ارائی دا دل ہے تے بھویں کسے وٹو صاحب دا دل ہے تے بھویں کریم صاحب جناب عمران سیفی صاحب تے رانا نصر اللہ صاحب تے انہاں دے والد گرامی جناب بہت بڑے زبردست قسم دے عاشق بھی نے نبی پاک علیہ السلام دے اور بڑی جناب دینی گفتگو کرن والے نے بھویں انہاں دا دل ہوئے تے بھویں مدثر صاحب دا دل ہوئے طاہر صاحب تے میرے محترم بڑے کرم فرما مشتاق صاحب دا دل ہوئے اے دل پہ میں کسے دا ہوئے اے دل ان آدھی گل تو پیچھے نہیں مردہ تے کوئی پوچھے کہ جناب تاڑا دل ان پیچھے کیوں نہیں مردہ ان دے بابے نے جامع عشق مصطفیٰ انج پلا دیتا ہے ان کہنا ساری ایک پاسے ہو جاوے دل اس دبا تو ہاتھ نہیں سکتا نہ سانو مرن دا کوئی خوف ہے بلکہ اسی نے مرنا تے آئی ہے مرنا تے آئی ہے جے موت سونے دے نا دے آ جائے تے اس تو سستا کوئی اور سودا نہیں ہو سکتا جے جندری سونے دے نا دے قربان ہو جائے ایتھے شیر نہ سنا دے ماں جے تسی ذوق شوق بیٹھے ہو رومی کشمیر فرمان دے لے کوثر دا پانی ہے آقا تو آر دیئے جھنگے آنی تا جانی ہے آقا تو آر دیئے دل آنی جانی آقا تو وار دیئے جھنڈے آنی